الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضى رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ بھیا اٹھنا بیٹھنا بند کر دو، جنہ جانا ایک اور چلے جاؤ، عجیب گل ہے۔ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأيتم الذين يسبون اصحابي فقولوا لعنة الله على شركم۔ وقال النبي صلى الله عليه وسلم من سب اصحابي فعليه لعنة الله والملائكة والناس اجمعين۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سبت چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا خدا کو لو جڑے لب حبیب خدا بیٹھے۔ سامعین حضرات، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لج پال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلے ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسلم۔ سامعین حضرات، تو احباب نے میرے تو قبل مولانا امین حیدری صاحب دے کولوں خطاب سنے ہیں، میرے تو بعد انشاءاللہ خطیب ابن خطیب حضرت حافظ عبد الرحمن صاحب شیخو پوری انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا، بڑا مفسر اور مدلل ہوئے گا۔ تو میں قرآن پاک دی آیت مقدسہ نو پڑھے صحابیت دا جڑا منصب ہے نا،
یہ بہت ہی اونچا اور سچا منصب ہے۔ قیامت تک بڑے بڑے مجدد، مفسر، محدث، علماء اور خطباء پیدا ہون گے، لیکن ہن صحابی کوئی نہیں آ سکتا۔ صحابی انہوں کیا جاندا ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پرانوار نو ویکھیا ہوئے، پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کہیں دے۔ اور پیغمبر دے چہرے نو دیکھنا ایک اتنا اونچا اور سچا عمل ہے۔ کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ، دونوں صحابی تشریف فرمانے۔ ایک خارجی آیا ہے، ایدہ نائے قیس بن علقمہ۔ خارجی او لوگ سن جنہ حضرت علی نو شہید کیتا ہے۔ عبد الرحمن بن ملجم جیڑا نامی آدمی سی نا، وہ خارجی سی۔ تو نبی علیہ السلام نے فرمایا سی، علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، 2 گروہ جہنم تے جان گے، ایک رافضی ایک خارجی۔ رافضیاں نے حد تو زیادہ پیار کیتا ہے کہ حضرت علی نو چوک کے خالق دی سیڑھ تے بٹھا دیتا ہے، اور خارجیاں نے حد تو زیادہ بغض رکھے ہے۔ جنہ حضرت حسن نو زہر دیتا ہے وہ بھی خارجی سے، جنہ حضرت علی نو شہید کیتا ہے وہ بھی خارجی سے۔ جس طرح عیسائیاں نے حد تو زیادہ حضرت عیسیٰ نہ پیار کیتا ہے، عیسیٰ نو چک کے خدا دا بیٹا بنا دیتا۔ یہودیاں نے حد تو زیادہ حضرت عیسیٰ نہ بغض رکھے ہے۔ عیسائی حد تو زیادہ پیار کرن دی وجہ تو جہنم تے جان گے، یہودی حد تو زیادہ بغض رکھن دی وجہ تو حضرت عیسیٰ نہ جہنم دا بالن بنن گے۔ تو اس طرح نبی علیہ السلام نے فرمایا 2 گروہ جہنم دا بالن بنن گے۔ تو اس خارجی نے بہندیاں ساری نا حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دی تھی۔ سعید بن زید رضی اللہ تعالی عنہ فرمان لگے، علی نو گالیاں دے رہے ہیں، تینوں پتہ ہے نبی علیہ السلام دے حضرت علی نہ کنے رشتے سن؟ پہلی بات یہ حضرت علی نو نبی پاک نے خود پالے ہے، پھر اپنی بیٹی دا رشتہ دیتا ہے، اور پیغمبر دا صحابی ہے، مسلمانہ دا چوتھا خلیف ہے، تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، نبی دے ادنا جے صحابی دی عظمت تے شان مان نہیں۔ وہ کو خارجی آندہ بھی کنی کو عظمت ہے پیغمبر دے صحابی دی۔ حضرت سعید بن زید فرمان لگے، اے حدیث میں اپنے کنہ نہ نبی علیہ السلام کو سنی۔ آپ نے فرمایا سی، ایک بندے نو عمر نو مل جائے۔ حضرت نو علیہ السلام دی عمر کنی سی؟ 1750 سال۔ البدایہ چی امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے 1750 سال ایک بندہ نمازاں پڑھے، روزے رکھے، صدقات و خیرات کرے، حج کرے، عمرے کرے، او دی 1750 سال یعنی عمر نو دی عبادت ایک پلڑے چ، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ یعنی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی، تو علی نو گالیاں دے رہے ہیں۔ اور پھر نبی علیہ السلام نے فرمایا سی، لا تمس النار مسلمن، اس بندے نو جہنم دی اگ مس بھی نہیں کرے گی، چھوئے گی بھی نہیں، اگ لگنی تے دور دی گل، جن نے ایمان دی حالت چ مینوں ویکھیا۔ اگے فرمایا انہوں ہی نہیں، او را مر رانی، جن نے میرے ویکھن والے نو ویکھیا، جن نے میرے ابو بکر نو ویکھیا، عمر فاروق نو ویکھیا، عثمان و حیدر نو ویکھیا، بلال نو ویکھیا، انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی۔ اگے دوسری حدیث
توبا لمن رانی، خوشخبری دے دیو جنہیں منو ایمان دی حالت چ ویکھیا۔ توبا لمن رانی، توبا او را مر رانی، اس بندے نو بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے نو ویکھیا۔ ہن اگے گل بڑی توجہ نہ سننا لیجیے، جنہیں منو ویکھ کے ایمان لے آندا ہے انہوں ایک دفعہ خوشخبری دے دیو، تے جنہیں میرے تے بغیر ویکھن تو ایمان لے آندا ہے انہوں 7 دفعہ جنت دی خوشخبری دے دیو۔ 7 دفعہ، کتنی دفعہ؟ اساں آقا نو ویکھیا نہیں، لیکن ساڈا یقین بالکامل ہے کہ آپ سچے اللہ دے رسول نے، نبوت آپ تے ختم ہو چکی ہے، آپ دی ہر بات حق کے، سچے، پاک کے، لا شک کے، کوئی کسی قسم دا او دے اندر شک نہیں۔ جس طرح قرآن لا ریب ہے، اس طرح میرے محبوب دی حدیث بھی لا ریب ہے۔ جس طرح میرے پیغمبر قرآن چ کوئی شک نہیں ہے، پیغمبر دی بات چ بھی کوئی شک نہیں، آپ دی ہر بات لا ریب ہے، آپ دی 63 سالہ زندگی بے عیب ہے، کوئی کسی قسم دا عیب نہیں۔ تو پیغمبر دے صحابہ وہ پاک باز ہستیاں نے، وہ نفوس قدسیہ نے، جنہ دیا تعریفہ عرش تو رب نے کی تھیاں نے۔ اور آج کئی ساڑھے پائی یہ بات کہیں دے نے، لو جی پیغمبر دے صحابہ تے معاذ اللہ مرتد ہو گئے، نبی دے صحابہ تے پھر گئے، پیغمبر دے صحابہ فیل ہو گئے، نبی دے صحابہ ناکام ہو گئے۔ رجال کشی ایک کتاب ہے، او دے صفحہ نمبر 12 تے لکھے ہے کہ پیغمبر دے جان تو بعد پیغمبر دے صحابہ سارے ہی مرتد ہو گئے، صرف 4 مسلمان رہے۔ ہن موڑ ایمن آباد دا کوئی سکول ہوئے، او دے اندر طلباء دی تعداد 1000 ہوئے، 1000 دے وچوں 996 فیل ہو جان، 4 پاس ہون، تے اٹیک کدے تے ہوندا ہے؟ بولو دے صحیح، استاداں تے اٹیک ہوندا ہے۔ اس طرح ہی ہے نا، اٹیک کنہ تے ہوندا ہے؟ استاداں دے۔ 1,44,000 صحابہ دی جماعت ہے، 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، اٹیک کدے تے؟ بولو، نبی علیہ السلام تے ڈائریکٹ آقا تے، کیونکہ شاگرد کدے نے؟ میرے پیغمبر دے نے۔ یونیورسٹی کیڑی ہے؟ فرمایا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اونا دا مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ۔ اللہ تھانو ساریاں نو لے جائے، اچھی کہہ دیو ایڈی ہولی آمین نہ تو کراچی بھی نہیں ٹپنا۔ اللہ مدت گزریے سکھ دے انو، جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے کر دے دوالے نس نس کے، اللہ پھیریاں پان نو جی کردہ، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی، اتھے عمرہ نگان نو جی کردہ۔ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منڈرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ، جیڑی مسجد تیرے پیغمبر دی، نئی ریس غلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی، اتھے مر کھپ جان نو جی کردہ۔ مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ۔ تے معلم کون ہے؟ هو الذی
बअस फिल उम्मियीन रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। मुअल्लिम ते मुदर्रिस कौन है? मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आकाए उम्मियां दे विचों अल्लज़ीना यत्तबिऊन रसूल नबीयल उम्मी अल्लज़ी ते उम्मियां दे निगहबान बन के आए हिरज़ल लिल उम्मीयीन। जदों उम्मी दी निस्बत साडे वाल होएगी एदा माना अनपढ़ होएगा, जदों उम्मी दी निस्बत आमिना दे लाल वाल होएगी फिर अनपढ़ नबी नहीं कहना बल्कि उम्मी ओनू क्या जांदा है जिहड़ा किसे इंसान कोलों ना पढ़िया होए, डायरेक्ट रब रहमान कोलों पढ़िया होए। एक ना माइकल हार्ट गुजरिया, यहूदी बहुत बड़ा है, यहूदी अंग्रेज, उन्हें किताब लिखी है दुनिया के 100 अजीम इंसान। उन्हां दे अंदर पहला नाम उन्हें लिखा दी मुहम्मद पीस बी upon हिम, कि दुनिया दे अंदर सब तो पहला नंबर है अजीम इंसाना दे अंदर ते वो मुहम्मद रसूलुल्लाह दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। थले उन्हें वजह बयान की थी भाई मैं पहला नंबर क्यों दिता है। वो आंदा 99 लोग जेड़े इस तो बाद जिन्हां दा नंबर है उन्हां दी सीरत दा मुतालिया कीता है, किसे दे 5 उस्ताद, किसे दे 10, किसे दे 12। आंदा दुनिया दी एक वाहद शख्सियत मुहम्मद दी जात है जिदा इंसाना दे विचों अल्लाह ने उस्ताद बनाया ही कोई नहीं और इनू पूरी कायनात दा उस्ताद बना के भेजिया। एदा कोई उस्ताद क्यों नहीं बनाया कि उस्ताद शागिर्द नालों आला हुंदा है। ते मेरे महबूबा तेरे नालों आला जमीन दी धरती ते किसे मां ने जमिया ही नहीं, किसे अख ने वेख्या ही नहीं, तेरा उस्ताद बनावा किनू? गल दी समझ आ रही है? ते जिदा उस्ताद जमीन ते होए नबी नहीं हुंदा। मौलाना सनाउल अमरसरी रहमतुल्लाह अलैह दा क्लास फेलो सी मिर्जा गुलाम अहमद कादियानी। ते अल्लाह करके हर बंदा मिल जाए, लंगोटिया कोई ना मिले। मिर्जा गुलाम अहमद कादियानी नू मास्टर कन फड़ा के लितर मारते होंदे सन और 15 रुपए महाना तनख्वाह ते सियालकोट की कचहरी च मुंशी भी रहा है मिर्जा गुलाम अहमद कादियानी। हुण जेड़ा बंदा मुंशी होए तो मुंशी 15 रुपये तनख्वाह तो उठ के आखे मैं नबी हाँ। और फिर जदों इन्हें नबूवत का दावा किया मौलाना सनाउल अमरसरी फरमान लगे हो खच्चे जान दिए परले दर्जे का तू लैके आजम है, आउंदा जांदा तेनू है कुछ नहीं सी, मास्टर तेनू कन फड़ा के छितर मारते सन ते हुण तू कहना मैं नबी हाँ। जेड़ा कन फड़ा के लितर खाए फड़ के वो नबी हो सकता है? बोलो। जिन्हों असा नबी मनिया ओदा जमीन की धरती ते अल्लाह ने उस्ताद बनाया ही कोई नहीं, ओदा उस्ताद खुद अल्लाह रब कोलों पढ़ के ते आका फरमाते ने इन्नमा अना बुइस्तु मुअल्लिमा, मैं पूरी कायनात दा मुअल्लिम बन के आया। हुण मुअल्लिम कौन है? मक्के चन चढ़िया जद लो होई मक्के चन चढ़िया जद लो होई सोना काली कुफर दी रात मुका ने आया राह भुलिया जांदिया राइयां नू गली बाग बहिश्त वखा ने आया फसे होए सन जेड़े विच गुनाहां दी दल दल मुशफिक बाहों फड़ बने ला ने आया आओ दियो
دیو مبارکاں سانو لوکو ساڈے ستڑے نصیب جگاں نے آیا انہاں دا معلم کون ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نصاب کی ہے کتاب اللہ پڑھنے والے کون نے اصحاب رسول اللہ امتحان لین والا کون ہے امتحان اللہ تے رزلٹ کی ہے رضی اللہ تے انہاں دی ڈگری کی ہے حزب اللہ جیڑا نہیں مندہ او پکا لانا بول دے نہیں ہونا تو آنا فیل ہو گئے رب نے رزلٹ دا اعلان نال ہی کیتا ہے اولئک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم تھی فیل پاس دیا گلاں کہہ دو میں انہاں دی جیباں چ ٹکٹ پا دیتے نے اجر عظیم دے بھی تے جنت دے بھی تو آنا فیل ہو گئے قرآن آندہ اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون نبی دے سارے صحابہ ہدایت تے نے سارے ہی فلاح پان والے اولائک من الصالحین یہ سارے ہی نیک نے اولائک ھم المؤمنون حقا یہ سارے ہی پکے مومن نے اولائک سیرحمہم اللہ انہوں اللہ نے اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا ہے اولائک اعظم درجہ اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے اولائک ہم الفائزون یہ سارے ہی کامیاب نے تو آنا ناکام نے قرآن کہندہ کامیاب نے اولائک ہم الصادقون یہ سارے ہی سچے نے اولائک ہم الصدیقون یہ کردار دے بھی سچے گفتار دے بھی سچے نے اولائک کتب فی قلوبہم الایمان اللہ دے نے میں انہاں دے دلاں تے ایمان نو منقش کر دیتا ہے ایمان نہ انہاں دے دلاں نو مزین کر دیتا ہے ایمان دی سرخی نہ انہاں نو مزین کر دیتا ہے اگے اللہ فرماندے نے اولائک حزب اللہ فرمایا یہ میری جماعت ہے کدی جماعت ہے بولو آمینہ دے لال دی جماعت ہے یہ اللہ نے میری بھی جماعت ہے اگے کی کیا اللہ خبردار صحابہ دے بارے چتان نہ کرے آجے صحابہ نو گالی نہ دے آجے مندہ نہ بولے آجے تبرہ نہ کرے آجے انہاں دے ایمان تے شک اللہ خبردار ان حزب اللہ بے شک میری جماعت ہے یہ میری جماعت ہے میری تے جنہاں نو اللہ اپنی جماعت آکھے تو انہاں دا دفاع بھی پھر رب خود ہی کر دے نا بولیے تو انہاں ناکام ہو گئے قرآن کہندہ کامیاب ہو گئے تو آنا بدل گئے زمزم دا پانی پیتا جنا اللہ تھانو سارے نو پہ آئے زمزم دا پانی نکلے ہے زمین چوں جبریل نے پر مارے ہے حضرت اسماعیل رو رہے نے پانی نکلے ہے اماں حاجرہ 7ویں چکر تے کھڑیاں نے مروہ تھے 7 چکر لائے سن تے اللہ نے 7 پھیریاں انیاں پسند آئیاں فرمایا حاجرہ قیامت تک میں جیڑا بھی آئے گا نا حاجت عمرے دا انہا 7 چکرانو حصہ ہی بنا چھڑے ہے پاہمیں کو بادشاہ بھی انہا پہاڑیاں دوڑے گا تو عمرہ پھیری قبول کرا آئیاں پانی نکلے ہے تو دوالے پتھر پر آندھیا نے زم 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 ایسا زمزم آکھیا فرمایا ہن قیامت تک اس پانی دا نا ہی زمزم ہے 2009 چنا سعودیہ دی حکومت نے موٹران لائیاں مسجد نبوی چ پیپ لینے تو کھڑی اس حرم چو توڑ مدینے پانی زمزم دا ڈریکٹ تھے پچائیے وہ 3000 گہرائی فٹ چو موٹران پانی کھچ دیا سن لیکن جو موٹران لگیاں
زمزم دا پانی حرم دی حدود جو باہر نہیں کر سکیاں، ایسا زمزم آکے ہے۔ اور زمزم دعا بھی ہے، زمزم غذا بھی ہے، تے زمزم شفا بھی ہے۔ زمزم پیندیا دعا کرو اللہ قبول کرن گے، جس بیماری واسطے پیو گے یقین کامل ہوئے اللہ شفا عطا کرن گے۔ بھوک لگی ہے زمزم پیو، اللہ روٹی دی ضرورت ہی نہیں، یہ زمزم دوائے، دعائے، شفائے، غذائے۔ اور یہ زمزم ہی گیلنج پا کے گھر بھی لے ہونے ہیں، کئی سال تک پیا رہندا ہے، پیا نہیں رہندا بولی۔ اور جدوں بھی پینے وہ کدی ذائقہ چینج ہویا ہے، وہ مزہ بدلیا ہوئے، بولیے وہ کوئی بو آندی ہوئے، وہ کوئی جالا پیدا، ویکھو نا میلو آل دا یا موڑے ایونا بعد دا پانی پا کے گیلن چ رکھو، مہینے بعد وہ جالا پیدا ہو جائے۔ لیکن زمزم کیوں نہیں بدلتا؟ یہ رنگ مزہ کیوں نہیں بدلتا؟ کیوں نہیں بدلتا؟ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے، جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ دا ذائقہ نہ بدلے، مزہ نہ بدلے، رنگ نہ بدلے، تو جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے، پسینہ بھی لگ جائے، وہ کیویں بدل سکتا ہے؟ گل کرنا بھی، جس صحابی نو نبی دا سینہ بھی لگے اور پھر نال بولو تے صحیح، وہ پسینہ اتنا اللہ ہے۔ حضرت انس نے نا رومال چ روٹیاں لپیٹ کے مہمان آگے رکھی ہیں، سیر چلامہ ذہبی لکھتے ہیں کہ مہمانہ نے کہا یار انس تو پونا دھو لینا ہی، بڑا گندا پونا ہے۔ انس نے کھچیا تے جا کے تندوری چ سٹ دیتا ہے۔ جدو تندوری دے اندر سٹیا تے مہمان آندے نے انس تینوں کیا سی دھو لینا، تو اگ چ سٹ دیتا ہے، غصہ کر گیا ہے۔ تھوڑی دیر گزری وہ پونا کڈیا ہے، چار کے روٹیاں تے وچھا دیتا ہے، بالکل صاف ہو گیا ہے۔ مہمان آندے نے انس ساڈی اکھ نے ایویں دا منظر نہیں ویکھیا کہ اج تک کوئی کپڑا اگ چو بچیا ہوئے۔ گل کی ہے؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے گل اصل دے اندر ایویں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے گھر دے اندر تشریف لے آئے سن، آپ نے پیشانی پسینہ پونجن واسطے میرے کولوں کپڑا منگیا، میں آپ نو کپڑا پیش کیتا، جنہ چر رہے آپ پسینہ صاف کر دے رہے۔ جدو آقا چلے گئے ایک کپڑا جڑا انہوں میں سنبھال کے رکھ لیا ہے، جدو ایک گندا ہوندا ہے انہوں میں اگ چ سٹ دینا وا۔ اللہ اکبر کبیرہ، نبی دے پسینے دی برکت دی وجہ تو میل سڑ جاندی ہے، کپڑا بچ جاندا ہے۔ اور جس کپڑے نو نبی دا پسینہ لگے او کپڑا اگ چ نہ سڑے، تے جس صحابی نو سینہ بھی لگے تے پسینہ بھی لگے، بولو ہن کی ہویا جی؟ وہ اگ نہیں سڑ سکتا ہے؟ بولو یہ پسینہ اتنا اللہ۔ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھتے نے صحابہ جدو تو نبی علیہ السلام نو ایویں عبداللہ لب لینا تو اکھاں تو نبی نہ، تے عبداللہ بن ام مکتوم فرماندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے، مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے، نبی دے پسینے دی خوشبو ہی ہے۔ تے آج کل دے پیر ویندے نہیں، روز کہے نہ کہ پیر نو بیویاں لتر مار دیاں ہوندی ہیں، اور جنہ جر پھڑیا نہ جائے وہ اصلی، جدو پھڑ کتے پھر نقلی بول دے نہیں۔ اینا دے پسینے چو اینی ہمک ہوندی ہے کہ کٹے نو سنگا دیو 2 مہینے جگرے ہوش ہی نہ ہے۔ صحیح گل۔ لیکن پیغمبر دا پسینہ ام سلیم بھی لا لا کے بوتل چ بند پئیاں کر دی۔ ام سلیم میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے گھر کستوری ہے، میں چاہنی ہوں دے مکس ہو جائے، دی خوشبو اور زیادہ ہو جائے۔ علم نشرح لوکو سینہ میرے پیر دا، سنا دیا؟ علم نشرح لوکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔
سید کونین دا تے جگ اتے چھا گیا. آئیے ذرا غور کیجئے نا, مدنی دے لباں تے کلام رب دا, بن کے رسول آیا کل جگ دا. مدنی دے لباں تے کلام رب دا, بن کے رسول آیا کل جگ دا. پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا, جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. میلو آل دے باسیو اردہ گرتون والے ہو, جیڑے جیڑے آقا دے او یار بن گئے, او جنتان دے لوکو حقدار بن گئے. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے, او جنتان دے لوکو حقدار بن گئے. جنو جنو آقا سونا سینے نال لا گیا. میرے بھائیو, میرے پیغمبر دا پسینہ وی آلہ, سینہ وی آلہ, مدینہ وی آلہ, قرآن جیا نگینہ وی آلہ, رمضان جیا مہینہ وی آلہ. تو انہیں فیل ہو گئے. قرآن کی کہندہ پیا اللہ فرماندے نے, قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس. قرآن نبی دے صحابہ دی شان بیان کر فرمایا, نبی دے صحابہ خشوع خضوع کرن والے, لغویات تو لچر گلاں تو پرہیز کرن والے, اللہ دے راج خرچ کرن والے, اپنے جسماں دی حفاظت کرن والے. ایک کون نے نبی دے صحابہ فرمایا, والسابقون السابقون. اور ذرا قرآن دیا, والسابقون السابقون اولئک المقربون. سبقت لے جان والے کون نے جنہ سب تو پہلے نبی دا ساتھ دیتا ہے. تے جڑے ابتدا دے ساتھی ہونا وہ نہیں ساری زندگی بھول دے بندے. سب تو پہلے کلمہ کنے پڑھے ہیں, ہائے ہائے, اور پھر تصدیق بھی نہیں کی تھی. صرف آقا نے سامنے آگے کہ ابو بکر اللہ نے منو رسول بنا کے بھیجے, یہ بھی نہیں کیا میں تصدیق کر لواں. اوتھے ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ابو بکر. تے آقا نے کی فرمایا, ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھے ہے, قیامت تک جننے لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملتا رہے گا. اور پھر دوسری حدیث فرمایا, صدیق تیرا ایمان ایک پلڑے چ اور پوری کائنات دا ایمان دجے پلڑے چ. پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا. رضی اللہ تعالی عنہ. اور ابو بکر دا معنی ہی نیکیاں دا باپ ہے, نیکیاں دا مرقع مجموعہ جدے اندر ہر نیکی ہر خوبی موجود ہوئے انہوں ابو بکر کہیں دے رہے. صدیق کردار دا بھی سچا, گفتار دا بھی سچا. صدیق دا معنی سچا نہیں, کیونکہ نبی یوسف علیہ السلام نے جو پیغام کیا نا جیل چ, یہ آجو باہر تھوڑی رہائی دا پیغام کہنے لگے نا, او مصر دیاں عورتاں میری پاک دامنی دی گواہی دین پھر آواں گا. تو مصر دیاں عورتاں کی کیا سی, یوسف ایوہ الصدیق
یوسف کردار دا بھی سچا ہے، گفتار دا بھی سچا ہے۔ اللہ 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 اللہ۔ ابو بکر او شخصیت رضی اللہ تعالی، اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ ابو بکر صدیق او شخصیت جنہیں سب تو پہلے نبی علیہ السلام، اور ایک دفعہ مجھے یاد آیا حضرت عمر ابو بکر نہ لڑ پے، کہ آپ نے ممبر دے بہ کے کی کیا سی؟ فرمایا انہوں تکلیف دیندے ہو دے نہ لڑ دے ہو کہ پورا مکہ میری تردید کر رہا سی، کلا صدیق میری تصدیق کر رہا سی۔ عورتاں جو سب تو پہلے تصدیق کیتی ہے تے اما ختیجۃ الکبریٰ نے کی تھی رضی اللہ تعالی عنہ۔ پوری زندگی آقا ختیجہ نو نہیں بھولے۔ اما عائشہ فرماندی ہیں اللہ رسول بستر میرا، گھر میرا، تذکرہ ختیجہ دا، تے آقا دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ فرمان لگے عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ لوگ منو روڑے مار دے سن، زخمہ نہ چور نہ سن۔ ختیجہ اپنے سر دی چادر جلا کے سوا میرے زخمہ چ رکھ دی۔ فرمان دی کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتقری الضعیف وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ محبوبہ جس اندر خوبیاں ہوں اللہ انہوں نے کدی ضائع نہیں کرتا۔ ختیجہ منو دلاسے دیندی، پھر مکے دے بازار چ نکل پئی۔ یہ وہ لوگ نے والسابقون الاولون، سب تو پہلے نبی علیہ السلام دا کلمہ پڑھنا۔ اور ابو بکر و شخصیت ہے جنہوں زبان نبوت نے 22 مرتبہ جنتی آتی ہے۔ صدیق و شخصیت جنہیں 17 نمازاں نبی دے مسلح تے پڑھائیاں آقا دی زندگی چ، آقا دی زندگی دے اندر۔ اور نبی نے اپنی زندگی چ ابو بکر نو خلیفہ بلا فصل قرار دیتا ہے اپنی زندگی چ۔ آقا بیمار ہوئے، جدوں بھی ہوئے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، میرے ابو بکر نو کہو نماز پڑھائے۔ اما عائشہ فرما دیا نے اللہ دے رسول میرے ابو دا دل بڑا نرم ہے، وہ دیکھو تھوڑے مسلح تے نہیں کھلوتا جانا، تو ہی عمر نو کہو نماز پڑھا دے۔ فرمایا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہو نماز پڑھائے۔ اما عائشہ پھر فرما دیا نے عمر نو کہہ دیو نا۔ تیجی دفعہ پھر کیا مرو ابا بکر فلیصلی بالناس، اما عائشہ پھر فرما دیا نے عمر نو کہو۔ فرمایا عائشہ میں نہیں کہہ رہا، رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے، میرے رب نو صدیق تو علاوہ میرے مسلح تے دجا وارا ہی نہیں کھاندا۔ ہائے ہائے ہائے، رب نو وارا نہیں کھاندا، محبوب نو وارا کیوں کھاندا؟ رب نو وارا، اے خلیفہ بلا فصل صدیق تو علاوہ۔ اٹھاؤ سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61۔ نبی علیہ السلام بیمار ہوئے، آپ نے فرمایا بلال نے اذان کہی، آقا نماز دا ٹائم ہو گیا، فرمایا کہ صحابی نو کہو نماز پڑھا دے۔ بلال آئے الصلاۃ الصلاۃ یار، فرمایا کہ صحابی نو کہہ دے۔ بلال نے نظر ماری، ابو بکر مسجد نبوی چ نظر نہیں آئے، آپ نے عمر نو پھڑ کے مسلح تے کھلاڑ دیتا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسلح تے کھلو گئے، تکبیر ہوئی ہے، عمر دا طبی طور تے آواز اچھا ہے، عمر آندے نے اللہ اکبر، نال حجرے چ آواز جاندی ہے، میرے پیغمبر چار پئی تو اٹھ پیندے نے، اٹھ کے وہ جڑی پتی مسجد نبوی چ کھول دی ہے باری، او دے نال منہ لا کے عمر نماز پڑھا رہے نے۔ آقا فرماندے نے لا لا نہیں نہیں، اینا صدیق، اینا صدیق، میرا صدیق کتے وے؟ کوئی جواب نہیں آیا، نماز مکمل ہوئی، میرے ابو بکر بھی آ گئے، صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنایا ہے۔ ابو بکر حجرہ عائشہ جاندے نے، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ اللہ اکبر کبیرہ۔ جدو اینی گل گئی ہے حضرت ابو بکر آندے نے سونیا میں کسے کام دے سلسلے چ مدینے تو باہر گیا سا۔ فرمایا نماز پڑھی؟ فرمایا نہیں۔ فرمایا جاؤ صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو۔
اللہ دے رسول نماز سے ہو چکی ہے، عمر نے نماز پڑھا دیتی ہے. فرمایا مینوں بھی پتہ ہے عمر نے پڑھا دیتی ہے، پر صدیق تو دوبارہ ہی نماز پڑھانا، تیری فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی. میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے، جنہوں خلیفہ بلا فصل آقا بنا گئے نے. میں تے تو کون بولیے؟ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ، میں کتاب پڑھ رہا سا شیعہ و اہل بیت، فرمان لگے تو خلیفہ بلا فضل دا رولا اج پانا ہے، انہوں تے خلیفہ بلا فضل حضرت علی نے بھی بنے ہیں. اٹھائیے کتاب کشف الغمہ فی معرفت الائمہ، تاریخ یعقوبی، حیات القلوب، اٹھاؤ اپنی کتاباں. تیرے شیعہ مصنف نے لکھیا ہے سب تو پہلے ابو بکر دے ہاتھ جنہیں بیعت کی تھی وہ علی المرتضیٰ ہے رضی اللہ عنہ، سب تو پہلے جنہیں سب تو پہلے خلیفہ بلا فضل بنے. اور حضرت فاطمہ الزہرا دا جنازہ مسجد نبوی چلے آندا. تیری کتاب دا حوالہ، تیری اپنی نہیں، ملا باقر مجلسی نے لکھیا ہے جنازہ مسجد نبوی چایا، حضرت علی نے نظر ماری، صدیق نظر نہیں آ رہے، پیچھے ویکھیا ابو بکر پیچھے کھڑے نے. فرمایا اگے آؤ، فرمایا جنازہ پڑھاؤ. ابو بکر آندے نے نا علی تسی آپ پڑھاؤ، بیوی تھوڑی ہے بیٹی نبی دی، تھوڑا زیادہ حق ہے. حضرت علی آندے نے دل بڑا کردا ہے لیکن نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی ہے، جس امت چ ابو بکر موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکتا. جنازہ کنے پڑھایا؟ ابو بکر نے پڑھایا. علی نے پیچھے، اور بولو علی نے پیچھے، حسن نے پڑھیا، حسین نے پڑھیا، عباس نے پڑھیا. علی نے 2.5 سال تک نمازہ ابو بکر دے پیچھے پڑھ کے دسیا خلیفہ بلا فصل ہے تے ابو بکر ہے، میں نہیں. 10 سال تک عمر دے پیچھے، 12 سال تک عثمان دے پیچھے. اگر خلیفہ بلا فصل نہیں منیا انہاں تیناں دے دور چ چیف جسٹس دا عہدہ علی نے قبول کیوں کیتا؟ اور بولیے کیوں کیتا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں تیناں دے دور چ چیف جسٹس رہے نے، قاضی القضاء ہے، سارے فیصلے حضرت علی کر دے سن. اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نال عداوت دشمنی نہیں. غلط بات. 11 کتب دا حوالہ. فاطمہ دی زندگی چ حضرت علی نے دوجی شادی نہیں کی تھی، اور دوسری شادی کدے نہ کی تھی؟ امامہ دے نال. امامہ کون؟ ابو العاص اموی، حضرت زینب دا خاوند، زینب دی بیٹی امامہ، نبی دی نواسی. اور علی امامہ دا پائی جنہیں نبی دے کندھیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن. اگر نبی دی بیٹی ایک سی پھر علی دی دوجی بیوی امامہ کون سی؟ بولیے. اگر نبی دی بیٹی ایک سی پھر امامہ کون سی؟ بولو. دوسری بیوی امامہ، علی دی بیوی، زینب علی دی سس ہے، ایک بیٹی نبی علی دی بیوی ہے، دوجی بیٹی نبی علی دی سس ہے. ہائے بیٹا پیدا ہویا، نام کی رکھے ہے؟ محمد. حضرت علی نے نام کی رکھے ہے؟ محمد. دوسرا بیٹا پیدا ہویا، فرمایا علی نام، فرمایا محمد تو بعد اگر عظمت دا مالک ہے تو ابو بکر ہی ہے. پھر دوسرے بیٹے دا نام ابو بکر رکھے. تیسرا بیٹا پیدا ہویا، او دا نام عمر رکھے. چوتھا بیٹا پیدا ہویا، او دا نام عثمان رکھے. پنجواں بیٹا پیدا ہویا، او دا نام عباس رکھے. پوچھن والے نے پوچھے علی چاچا بعد چ بگانے پہلے؟ حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو پیچھے کیویں کر سکدا ہے؟ رحماء بینہم تراہم رکعن. پھر حسن دی شادی ہوئی. اور گل سن لو، حسن دی شادی ہوئی. اگر کوئی ذاکر اس حوالے نو غلط کر دے یوسف پسروری مسلک اہل حدیث چھڑ دے گا اور اس ذاکر نو اپنی گاڑی انعام چ دے دے گا. نعرہ تکبیر! مسلک حق مسلک اہل حدیث، مسلک حق مسلک اہل حدیث، شیر ببر حافظ یوسف پسوری صاحب.
صرف ایک حوالہ غلط کر جاؤ، کتاباں تیریاں ایک دو نہیں 11 کتب دا حوالہ، 11 کتب، 2 4 5 نہیں، 11 کتب. اور امام کنے نے 12، 12واں امام بھی گئے، 12ویں کتاب بھی گئے. کوئی دنیا دا ذاکر پاکستان دا نہیں، کوئی ایران دا لے ہو، کوئی ذاکر اگر حوالہ غلط کر جائے رب کبریا دی قسم کھا کے دسنا دی کتاباں دے برابر تے تولتے میں سونا دے دیاں گا. آؤ تے صحیح، اپنیاں کتاباں دا مطالعہ کرو تے صحیح. ابو بکر و عمر نو گالیاں دینے والا علی دے عقیدے تے غور کرو. حسن دے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر، پھر بیٹا پیدا ہویا نام فرمایا عمر، تیسرا بیٹا پیدا فرمایا نام عثمان. حسین دے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر. ہائے ابا جی بھتیجے دا نام ابو بکر، بیٹے دا بھائی دا نام ابو بکر. حضرت علی آندے نے حسین بیٹے علی چاہتا ہے جس گھر چ علی داخل ہوئے اگے ابو بکر کھیلتا نظر آئے. ہائے ہائے حسین دے دوسرے بیٹے دا نام عمر، تیسرے دا نام عثمان. میں کیا کربلا دے شہداء دا ذکر کر دے ہو، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ کربلا دے میدان دے اندر سب تو پہلے جنہیں جامع شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن علی ہے، عمر بن علی، عثمان بن علی. اور چوتھے نمبر تے شہید ہون والا ابو بکر بن حسن، عمر بن حسن، عثمان بن حسن. 7ویں نمبر تے ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین. اور شہداء کربلا دا ذکر کر دے، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ حسن عسکری، علی اصغر، علی اکبر دا نام تے تو سنے گی، بولو عموماً نام لیا جاندہ ہے علی اصغر، علی اکبر. تیرا ملا باقر مجلسی اپنی کتاب چ لکھ دے علی اکبر تو مراد ابو بکر ہے، علی اصغر تو مراد عمر ہے. جاؤ کراچی تو خیبر تک، میں پچھلے تو پچھلا ہفتہ پورا کراچی رہا، بڑیاں بڑیاں وڈیاں کانفرنساں دے. میرے بھائیو اگر جدے نہ دشمنی ہوئے او دے نام تے نام نہیں رکھی، لیکن اہل حدیث نے علی نو منے ہے. جاؤ ساڈے ابو بکر بھی موجود ہے، عمر بھی موجود ہے، عثمان بھی موجود ہے. دنیا دا کوئی ذاکر ایسا لے آؤ جن نے اپنے بیٹے دا نام ابو بکر رکھیا ہوئے، رب کبریا دی قسم اس ذاکر نو 10 لاکھ روپیہ انعام دے دیا. علی نہ دشمنی رکھتے. اور اگے بگدر سنو، سیاہ اربا جویں ساری سیاست ہے، اپنی سیاہ اربا دے وچوں مناقب علی تے فضائل علی تے ایک حدیث مرفوع بخا دیو، ایک حدیث دے وچ 1 لاکھ روپیہ انعام میں دئی جاواں گا. جاؤ اپنی سیاہ اربا چوں مناقب علی تے ایک حدیث بخا دیو، صرف ایک مرفوع حدیث. اور ساڈی سیاستہ پھول لو کوئی حدیث ایسی ہے ہی نہیں جدے چ حضرت علی دی عظمت تے حدیث کوئی نہیں. ساڈی سیاستہ ہر حدیث دے اندر، ہر حدیث دے اندر باب بنے ہیں فضائل علی دا، اہل بیت دا باب موجود ہے. تسی بھی اپنی سیاہ اربا دے وچوں دکھاؤ، کسے کتاب چی علی دی فضیلت دا باب بخا دیو. علی دے نعرے تے مار دیو، علی دی عظمت بڑی بیان کر دیو من گرد، لیکن علی دی جتی دی خاک ساڑیاں اکھاں دا سرم ہے، علی دی جتی میرے سر دی پاگ ہے. من سب علی فقد سبانی، من آزا علی فقد آزانی. آقا نے فرمایا جنہیں علی نو گال دیتی انہیں منو محمد نو گال دیتی، جنہیں علی نو تکلیف دیتی انہیں منو محمد نو تکلیف دیتی. حضرت اماں جی ام سلمہ فرماندیاں نے تقول سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ. جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی،
جنہیں علی نہ محبت میرے نہ محبت کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی. من ابغض علی فقد ابغضنی فقد ابغضنی فقد ابغض اللہ. جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا. جنہیں میرے نہ بغض رکھیا انہیں بولو جدے سینے چ علی دا پیار نہیں او بندہ مومن. بولو بولو او بندہ مومن نہیں. جدا سینہ علی دی محبت تو خالی ہے وہ لوگوں منافق ہے مومن نہیں. پھر مینوں کہن دے جدا سینہ ابو بکر تو خالی ہے. بولو جدا عمر تو خالی ہے عثمان دی محبت تو خالی ہے. آنا لڑائی نہیں جھگڑا نہیں گالی گلوچ نہیں. میں کہنا علی جنتی ہے حسن جنتی ہے حسین جنتی ہے عباس جنتی ہے فاطمہ جنتی ہے اور تمہیں تے کہنا ابو بکر جنتی ہے. تمہیں تے کہنا عمر جنتی ہے. تمہیں تے کہنا عثمان جنتی ہے عائشہ جنتی ہے حفصہ جنتی ہے. تو کیوں نہیں کہنا؟ تیری زبان تے چھالے ہوئے نا تمہیں کہنا. لڑائی مک جائے گی. کوئی لڑائی ہے ہی نہیں. لیکن تو ابو بکر نو گالی دے میرا ایمان برداشت نہیں کرتا کہ میں حضرت علی دے بارے چیویں دا سوچاں بھی. کیونکہ جنی عظمت میرے محمد نے بیان کی تھی ہے میں علی دی اونی عظمت. میں تے علی دا نام لے رہے ہیں باوضو ہو کے لے رہے ہیں. تو تے پنگ پی کے علی علی کہی دے چرس پی کے علی علی دے نعرے مار رہے بول دے نہیں. میں قیامت نو حضرت علی آن کے کہن گے اللہ سارا ٹبر آج چرسیاں پنگیاں دا میرے واضح رکھیا ہے. بول دے نہیں. حضرت ابو بکر صدیق قید رضی اللہ من النبیین والصدیقین. پہلا نمبر قرآن چ کدھا ہے؟ نبی دا. دوسرا نمبر ابو بکر دا ہے. اسلام چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر ابو بکر دا ہے. ایمان چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. اگے آنا بدر چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. احد چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. حنین چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. خندق چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے مصلی تے پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. اگے آنا قبر چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. قبرہ پھٹن گیا پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. حوض کوثر تے بھی پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. تے جنت بھی پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے. نبی دی زندگی دے تاریخی دو سفر نے. ایک معراج دا ایک ہجرت دا. باقی سفر اور بھی ہے تاریخی. معراج تے جانا ہے اللہ ساتھی چاہیے فرمایا جاؤ جبریل میرے نبی نو لے کے آؤ. جبریل دا 600 پارے. جبریل دا کنا پارے 600. اللہ تھوڑے نبی نو کندھیاں تے چوک کے لیا فرمایا جبریل تیرے چ نہیں ہمت تے طاقت نہیں تو نبوت دا وزن کندھیاں تے اٹھا لے. اگر یہ طاقت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی ہے. صدیق نے آقا نو چکیا کہ نہیں کندھیاں تے بول اوے اگلی گل سنو. اگلی گل جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا تے آقا نو صدیق آندے نے سونیا کدی جبریل دی جگہ تے صدیق ہوندا مر جاندا تھانوں کلیاں نہ چھڈدا. تھانوں کلیاں نہ چھڈدا. جدو جبریل واپس لے کے آ رہے ہیں نا چھٹے آسمان تے. تفسیر صافی شیعہ دی بہت بڑی تفسیر. تفسیر کمی تفسیر حسن عسکری 3 تفسیراں چھٹے آسمان تے جدو آقا آئے. جبریل نو کیا جبریل 7 آسمانہ دی سیر تے کرا کے لے چلا پر دی تصدیق کون کرے گا؟ تیرے مصنف نے لکھیا چھٹے آسمان تے جبریل نے کیا تیری تصدیق ابو بکر صدیق کرے گا. جدو آقا آئے مکے دے جدو دسیا ہے تے ابو جال کدے کو گیا پہلے ابو بکر کو گیا. ابو جال کہنے لگا ابو بکر ادھر آتے نے ایک نویں گل دسا کی. ایک بندہ آ کے میں حرم تو اقصا گیا 40 راتاں دا سفر ہے. پھر اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آئے. پھر جنت ویکھی جہنم ویکھی.
کہن والا کون ہے؟ اے تیرا یار محمد ہے. تے ابو بکر کی آندے نے جے او کہندا ہے حق کہندا ہے سچ کہندا ہے پک کہندا ہے لا شک کہندا ہے او دے اندر کوئی شک یہ بھی نہیں کیا میں پوچھ کے دساں اینو آندے نے ابو بکر رضی اللہ تعالی. ہجرت دی رات جبریل نبی علیہ السلام نو معراج دی رات لین آیا تے جدو ہجرت تے دانے جانا ہے اللہ ساتھی چاہیے فرمایا انہیں تیرے دروازے تے نہیں آنا تسا آپ او دے دروازے تے جانا ہے. ابو بکر دے دروازے تے آقا خود چل کے گئے دروازہ کھڑکایا کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم. آقا اندر تشریف لیا. حدیث دے الفاظ نوٹ کرو. جدو میں حدیث پڑھی میریاں اکھاں کھل گئیاں اور میں کافی دیر سوئی. ابو بکر علیحدہ ہو تیرے نہ کوئی خصوصی گل کرنی راز دی گل. تے ابو بکر کی آندے نے سونیا میرے بچیاں چ بہ کی کرو مر جان گے تیرا راز اور نہیں کرن گے. نبی دا پورا کرانہ صدیق دا پورا کرانہ نبی دا ہم راز ہے. اور کوئی ایسی چیز وکھاؤ جدو آقا مکے چو نکلے نبی دے کول کوئی ایسی چیز وکھاؤ جڑی صدیق دی نہ ہوئے. کوئی ایسی چیز وکھاؤ. جے سوٹنی تے میرے آقا بیٹھے اوٹنی بھی ابو بکر دی. ہائے ہائے وہ سوٹنی دی مہار پکڑنے والا ابو بکر دا غلام عبداللہ بن اریکت عامر بن فہرہ دونوں ابو بکر دے غلام. اور 3 دن تک غار دے اندر جنہ بکریاں دا دودھ چاندا رہا وہ بکریاں بھی ابو بکر دیا. اور سامان سفر جس چادر دے اندر بنیا وہ چادر بھی امی عائشہ صدیقہ دے سر دی جس دے اندر سامان سفر بنیا. کوئی ایسی چیز بخاؤ تو صحیح. اور دوسری بات نوٹ کر لو آقا کر دی 4 دیواری چو باہر ہون صدیق نال نہ ہوئے کوئی ایسی جگہ دا نام نہ ہو. کوئی لے آؤ کوئی ایسی جگہ لے آؤ. میرے پیغمبر دا سایہ بن کے ابو بکر نال چلے اور پھر اللہ نے مرن تو بعد بھی کٹھیاں کر دیتے. ساری زندگی عمر کھبے رہے نے ابو بکر سجے رہے نے. بلکہ آقا مسجد نبوی جو داخل ہو رہے نے میرے پیغمبر نے ابو بکر عمر نو بازواں تو پکڑیا. ادھر میرا دیکھو تاں کر کے اندر ہا قضا نبعث یوم القیامہ قیامت دے دن انشاءاللہ قبراں چوں بھی ایویں ہی اٹھائے جاواں. انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن. وہ ابو بکر و عمر ایک کوئی مٹی چو ہی پیدا ہوئے. آقا فرماتے ہیں میں تے ابو بکر و عمر ایک مٹی چو پیدا ہوئے. ایک کوئی مٹی چ دفن ہوواں گے ایک کوئی مٹی چو اٹھائے جاواں گے. مٹی کتھوں لئی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. مٹی بھی جنت چو لئیے پیدا بھی جنت چو ہوئے مر کے بھی جنت نے جنت چو اٹھائے جان گے. وہیں پہ پہنچی خاک جہاں کا خمیر تھا. پھر علامہ احسان کتھوں پیدا ہوئے بولو وہ بھی کتھوں لئی عثمان دے قدمہ جو مٹی لئیے. وہیں پہ پہنچی خاک جہاں کا بول دے نہیں یار خمیر تھا. یار قرآن کہندا ہے کہ جڑے نبی نوح دی کشتی چ شاہ جی بہ گئے وہ تے جنتی نے. آندا نا قرآن جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے وہ کی نے جنتی. یار جڑے نوح دی کشتی چ بہ گئے وہ جنتی چ جڑے نبی دے روضے ہی سو گئے بولو وہ جنتی نے. ادھر تے حضرت علی نو آقا نے اپنے بستر تے سوایا. علی میرے بستر تے سو جا. ایک کہنے لگا جی علی پاک ہے نبی دے بستر تے ستا ہے. میں کہا نام ہی سوئے میں تاں بھی علی نو پاک ماننا. تو بستر تے ستا ہے تے پاک آنا ہے میں بغیر ساؤنڈ تو پاک آنا. علی پاک ہے. علی دا خان وعدہ پاک ہے. علی دا حسن پاک ہے حسین پاک ہے فاطمہ پاک ہے آل عقیل پاک آل جعفر پاک سارے اہل بیت پاک. کون آدھا نے پاک نے. لیکن دوستا گل انصاف دی کرنا جیڑا نبی تے بستر تے سو گیا ہے بستر تے سون والا پاک. کیوں پاک؟ بستر پاک. جس بستر تے نبی سو گیا بستر پاک اتے علی سو گیا علی پاک. جدی گوچ بستر والا خود سو گیا وہ پاک نہیں.
بولو تو صحیح نہ کی ہویا جدی گوچ بستر والا خود سو گیا یفتح القرآن فی الرحل ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے ابو بکر دی گود ریل سر میرے نبی دا قرآن ادھر میں کیا نیندراں آ گئی ادھر تے نیندر بھی نہیں پئی ادھر تے نیند بھی نہیں آئی ڈنگ کھاندے ہی رات گزر گئی وہ بول دے نہیں اس طرح ہی ہے نا ڈنگ کھاندے سنانا ڈنگ کھاندے ہی رات گزر گئی ادھر نیند آ گئی ادھر نیند نہیں آئی آنسو چہرہ مصطفیٰ تے ڈگے آقا نے اکھا کھولیاں یار کی ہوئے میں کہا منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہونگے یار کی ہوئے ساری کائنات میرے نبی دے چہرے وال تک دیئے میرا نبی میں صدیق دے چہرے وال تک دیئے ہائے ہائے النظر الى وجہ رسول اللہ فرمایا ابو بکر پریشان نہ ہو دارو شفا بھی نہ آ رہی ہے ہائے ہائے دارو شفا بھی تھوک لائی ابو بکر دی اڈی دے علی دی آنکھ تے ابو بکر دی ایڑی تے کہنے لگا جڑا فرق آنکھ تے اڈی دا ہوئی فرق ابو بکر دی شان تے علی دی شان دے آنکھ دی عظمت زیادہ ہے میں کہا نہیں نبی نے ابو بکر دی ایڑی تے لب لائی علی دی آنکھ تے لائی فرمایا علی تیری آنکھ تے لا کے ٹر چلے ابو بکر دے پیرا تے لا کے ٹر چلے ان آنکھاں نہ ابو بکر دے پیرا ول ویندا جائی جو صدیق کردا جائے تو بھی کردا جائی نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت صدیق اکبر عظمت علی المرتضی جناب حافظ یوسف مسعودی صاحب میں کیا اصل حکمت ہے ایسی اے لب اودوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھا آج دے کالے نو بھی کٹھے وارا وہ ڈنگ ماردہ سی ابو بکر دی ایڑی تے ڈنگ ماردہ ابو بکر دے ایمان تھے اور جنہوں رب نے پھر ملایا انہوں کائنات دی کو طاقت توڑ سکتی کاری یار صدیق تیاری ساڑی ازلاں تو یاری ہجرت دی منزل باری ساڑی ازلاں تو یاری میری حاضر آقا جانے جند جان کرا قربانے میرے وس وچ نہیں انکاری ساڑی ازلاں تو یاری میرے پیغمبر دیاں تلیاں پھٹ گئیاں نکیلے پتھر وج وج کے پیر سوج گئے ابو بکر دیاں نگاہاں پئیاں اکھاں چوں آنسو کی آندے نے کیوں سوج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جواں اسواری ساڑی ازلاں تو یاری تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑھساں چاڑی میں کیا تو کوڑے دے اتے نہیں بہندہ تھلیوں دی نگڑا کیوں آندہ کوڑا حسین دے او دی پوجا کرنا ہے او دے اتے نہیں بہندہ تھلیوں دی نگنا ہے او دی عبادت کرنا ہے انہوں کدے مربے کھوانا ہے کدے او دا ادب کرنا ہے میں کیا جس سواری تے نبی دا نواسا سوار ہویا ہے او دا ادب کرنا ہے احترام کرنا ہے تے جدے کندے آتے نبی خود سوار ہویا ہے انہوں گالیاں دینا ہے دیکھ رہی ہے نا ادھر نبی دا نواسا گھوڑا ہو نہیں جدے تے نبی دا نواس نسبت ادھر ہے او گھوڑا نہیں جدے تے حضرت حسین سوار ہوئے پر ادھر ویکھ لے گھوڑے دا ادب کرنا نبی دے نواسے دی وجہ تو پر نبی جدے کندیاں تے سوار ہویا ہے او دا ادب کیوں نہیں کردا 3 میل دی چاکا چاٹی چڑھ گئے اوتھے بندہ خالی نہیں جے چڑھ سکدا کئی سال لینے پہ تے نبوت دا وزن چوک کے صدیق چڑھے ہے ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے ساغارے کیوں
منو جان جناب دی پیاری ساڈی ازلا تو یاری ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے کیوں ہے نیند حضور تے تاری میرے صدیق رو رہے نے چہرہ مصطفیٰ تے آنسو ڈگے اللہ واہ صدیق تیرے آنسوਆਂ دے کیا کہنے کوئی روندا ہے او دے آنسو مکے دیاں گلیاں چ ڈگدے نے کوئی روندا ہے او دے آنسو کربو بلا دی تپدی ریت تے ڈگدے نے کسے دے آنسو بدر دے میدان چ ڈگدے نے مدینے دیاں گلیاں چ ڈگدے نے کسے دے آنسو مصلی رسول تے ڈگدے نے واہ صدیق تیری عظمت دے کیا کہنے تو رویا تے تیرے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے اللہ لگے یار کی ہوئے ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں لگیاں ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھواری ساڈی ازلا تو ہے بولو یاری اگے بھی سنا دیں تین راتاں غار دا منظر میری گود نبی دا بستر نہ بلساں عمرہ ساری ساڈی ازلا تو یاری کی پسروری کرے بیانے پیا دسدا خود قرآن صدیق دی کار گزاری شاہ جی اور سنا دیا ایک سریکی دا شاعر اٹھا انہیں بڑی کمال گل بڑی کمال آندہ محبوب دے پہلے یار دا تینو شان سنیندہ ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندہ ہے لقب صدیق عتیق ازلا تو سیدہ رفیق تاک نظر ونج دربار دا ستا کول وخیندہ رل روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا ہو سی کول محل دلدار دا دوری مول نسیندہ قیامت نو ابو بکر آن گے اللہ کی کہن گے اپنے فرشتیانو نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو کیوں ریا دین تو سب کچھ وار دا اج کرز لہندہ اللہ عمل دی توفیق دے آپ صاحب نہیں آنا لے آؤ نا میں روز تقریر کرنی ہوتی ہے نہ یور نہ میرا لو میرے پیغمبر دے صحابہ والذین ہم لفروجہم حافظون اپنے جسماں دی حفاظت کرن والے نبی دے یار آقا دے وفادار یمن دے اتے حضرت علی نے حملہ کیتا ہے بال بک بوتے انہوں توڑ دیتا ہے اوتھے بال بک بوت توڑ دیتا ہے پکیاں قبراں ٹھا دیتیاں علی نے پرچم اسلام دا یمن تے لہرا دیتا ہے آؤن لگیاں عدیدی پین صفاہا نو گرفتار کر کے مسجد نبوی چلے اندے جدو مسجد نبوی چاہیے دا سر ننگا سی جدو آئی میرے پیغمبر دے سامنے ننگے سر دے اتے میرے نبی نے اپنی کمبل پاک مزمل چادر دے دی تھی اے جے پیر صحابہ کہنے لگے سونے بیٹی یہودی دی تے پہن بھی یہودی دی تے اتے پاک چادر دے سر دے چھڑی فرمایا محمد دی عدالت چ بیٹی یہودی دی ہوئے عیسائی دی ہوئے مسلمان دے سارے دی عزتاں سانجیاں ہی
یہ خیمہ مسجد نبوی چ لا دیتا انہیں جدو پھر خیمہ لگا نا تو ماحول دا بڑا اثر پیندا انہیں بلال دی اذان سنی اذان بلال دی مسجد نبوی ہائے ہائے در الصحابہ چ امام شوکانی نے لکھے بلال جی سوٹنی تے بہ کے آن گے وہ قدم سونے دے ہون گے مہار کستوری دی مہار یاقوت دی ہوئے گی پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گی قیامت تک جنہیں مؤذن نے انہاں دی سرداری سید المؤذنین میرا بلال کرے گا اللہ دی عدالت چاہون گے اللہ اپنے عرش دی کرسی دے نال کھلار کے نا کہن گے بلال آج جو اذان سنا دے جڑی اذان مدینے سے کہیں دارے ہیں اور بلال نے کیا سی سب تو پہلو جنت میں جانا فرمایا نبیاں تو پہلے بلال کہ صحابہ کہنے لگے نبیاں تو بھی پہلو فرمایا ہاں نبیاں تو بھی پہلو فرمایا اپنے نبی تو بھی پہلے فرمایا اپنے محبوب تو بھی پہلے محبوب تو بھی پہلے نبی علیہ السلام نے صحابہ نے دسیا بلال آ کے فرمایا بلال گل کہی ہے جی یا رسول اللہ کہی ہے تھوڑے تو پہلے جنت چ جانا فرمایا بلال نہیں پہلے میں جانا ہے فرمایا نہیں اللہ رسول پہلے میں جانا ہے فرمایا بلال ہو کیویں سونیا تسی آپ تے فرمایا جے سوٹنی تے سوار ہو کے میں جنت چ جانا ہے دی مہار بلال دے ہاتھ چ ہوئے گی مہار والا پہلو ہی بڑھے گا مہار والا قاری قرآن حضرت مولانا قاری عبدالرحمن شیخ پوری صاحب قاری حافظ عبدالرحمن شیخ پوری صاحب قاری حافظ عبدالرحمن شیخ پوری صاحب بلال ماشاءاللہ حافظ عبدالرحمن صاحب آگے نے منو انہیں آرڈر کیتا ہی انہیں آنا ہے تو ہاں چھڑنا ہے آج تو ہی ساری راہ نو میں لگیا رہنا حافظ صاحب انشاءاللہ ایک دو گلہ نبی علیہ السلام انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گئے آپ نے فرمایا بھئی صفاحہ تو جانا چاہنی ہے کہنے لگی اللہ رسول میں جانا چاہنی ہے لیکن میں اپنے بھائی کو جانا ہے جڑا منو چھڑ کے نس گیا سی نا یمن چ وہ کو جانا انہوں جا کے دسا کتے میں جنگلاں جی ٹھوکرا کھانا پھرنا ہے کائنات دے سارے سکون اللہ نے محمد دی جتیاں جی رکھ چھڑے صلی اللہ آقا فرماندے نے ادھروں پھر قافلہ آئے گا ادھر نہ بھیج دیاں گے فرمایا نہیں اللہ رسول جنہ صحابہ نے یمن چوں آندا ہے اوتھے بھی چھڑ کے آؤں گے سوانے سفر بنیا شام دے جنگل دے قریب پہنچے ادھی نے دوروں ویکھیا کہنے لگا جڑے سواری تے سوارے تے میری ماں جمی بہن صفاحی لگ دی قریب آیا بہن نو اتاریا سینے نہ لایا کہنے لگا بہنا لڑاں گے بعد چ پر مینوں دس اینے دن مدینے رہ کے آئی ہیں تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں ایڈے جوانہ نہ سفر کر کے آئی ہیں تیری عزت دا کیا عزت بھی بچی ہے تے صفاحہ نے کیا ہے ویرا او عزتاں دے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں جو پا گیا او حیا میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈباں نو دے کے اڑنگے ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے لیراں چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل
اے لے گے سی مینو لے آئے نی مینو اے ایڈے نی بھولے بالے آکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں پوچھنا ہے ویکھ اینا دا چالا ویکھن والی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ وآخر دعوانا